الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ باغ طیبہ میں سہانا پھول پھولا نور کا، باغ طیبہ میں سہانا پھول پھولا نور کا، مست بو ہیں بلبلیں پڑھتی ہیں کلمہ نور کا، تو ہے عین نور تیرا، سب ہے گھرانہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، او مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا، بارہویں کے چاند کا سجدہ ہے مجراں نور کا، 12 برجوں سے جھکا ایک ایک ستارہ نور کا، اے رضا یہ آمد نوری کا فیض نور ہے، او
گئی میری غزل بڑھ کر قصیدہ نور کا۔ معزز اور محترم حاضرین، معزز اور محترم حاضرین و سامعین، آپ ہر سال دی طرح اس سال بھی نبی پاک سرکار دے دین نو سمجھن واسطے بڑی محبت اور پیار نال تشریف لے آئے ہو۔ اللہ تعالیٰ آپ سب دی حاضری نو قبول اور منظور فرمائے۔ میرے آقا و مولا مدنی تاجدار آپ دا تعلق حضرت ابراہیم علیہ السلام دے افضل اور اعلی خاندان نال ہے۔ حضرت ابراہیم دے دو بیٹے سن، حضرت اسحاق اور حضرت اسماعیل۔ پہلی شادی حضرت ابراہیم دی ہوئی سی حضرت سارہ نال، انہیں چو اولاد نہ ہوئی۔ آپ نے دوسری شادی مائی اور نے خود حضرت ابراہیم دی دوسری شادی کروائی حضرت حاجرہ نال۔ حضرت حاجرہ ایک خادمہ سن حضرت سارہ دی۔ آپ نے دوسری شادی کروائی تاکہ حضرت ابراہیم اولاد ہوئے تو حضرت اسماعیل پیدا ہوئے۔ جو ہی حضرت اسماعیل پیدا ہوئے تو اس تو فوراً بعد اللہ نے حضرت سیدہ سارہ پاک نو بھی اولاد عطا فرمائی۔ انہوں دے بیٹے دا نام سی حضرت اسحاق۔ توجہ نال تے دھیان نال گل سنو گے تو پھر سمجھ جائے گی۔ حضرت اسماعیل نو والد صاحب نے فرمایا کہ بیٹا میں تینوں ذبح کرنا چاہنا۔ انہوں نے خواب آیا۔ یہ ہن دو خواباں نے جنہ دے بارے رسول اللہ فرمایا ہے، اس نو سمجھ لین۔ خواب آیا کہ اپنی پیاری چیز قربان کر، اسماعیل نو ذبح کر رہے۔ آپ نے فرمایا بیٹا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری، میں خواب دیکھیا تین ذبح کر رہا، تیرا کی ارادہ ہے؟ تو میں قربان جاواں پتر شالا ہیں جدے ہون۔ انہوں نے عرض کیتی یا ابت افعل ما تؤمر، ابا جی جے تہاڈا ارادہ ہے تو جویں رب فرمایا جے میں ذبح ہون واسطے تیار ہاں۔ ذبح ہوئے کوئی نہیں، لیکن جدو ارادہ کر لیا نا تو قدرت نے اس ویلے یہ فیصلہ کر دیتا کہ جیڑا باپ اگے سرے تسلیم خم کرے میں اس پتر دی نسلی چو محمد مصطفیٰ نو پیدا کرانگا۔ اے پھر جیڑی ہے نا روحانیت، اے تاں ہی آن دی اولاد وچ جے اولاد فرما بردار ہوئے تھے۔ نا فرمان اولاد کدی بھی روحانیت نہیں پا سکتی، نہ دنیا پا سکتی ہے نہ دین پا سکتی ہے۔ اولاد او کامیاب ہوندی ہے دنیا وچ بھی تے دین وچ بھی جڑی اپنے ماں اور اپنے باپ دی فرما بردار ہو جائے۔ حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے اسحاق، انہاں نو اللہ پاک نے حضرت یعقوب عطا فرمائے۔ حضرت یعقوب دے 12 پتر سن، جنہاں چوں ایک حضرت یوسف بھی سن۔ انہاں 12 پتراں چوں اگوں 12 قبیلے پیدا ہوئے جنہاں بنی اسرائیل آکھیا جاندا ہے۔ 40,000 انبیاء تقریباً کم و بیش حضرت اسحاق دی اولاد چوں پیدا ہوئے۔ حضرت اسماعیل دی اولاد چوں اکو نبی پیدا ہوئے نے اور وہ ساریاں دے سردار محمد الرسول اللہ ہوئے۔
عزیزاں نے محترم مسئلہ سمجھنے والا ہے، اس کو یاد فرما لینا۔ خواب پہلی آئی تو ذبح ہونے واسطے لٹا لیا، مگر اللہ نے انہوں نے بچا لیا اور ان دے بدلے چ دمبا دیتا گیا۔ حضرت اسماعیل دی اولاد چوں مکے وچ آبادی ہوئی، مکہ شہر بنیا حضرت اسماعیل بنو جرہم نال مل کے، تو اتھے پھر حضرت دی نسل چلدی رہی۔ آپ دی نسل چوں ایک بچہ پیدا ہویا، او دا نام سی ہاشم، جتھوں ہاشمی خاندان سدے نے حضور دے خاندان، انہاں دا نام سی ہاشم۔ ہاشم سدے نے چوری بنان والے نوں، چونکہ آپ مہمان نوازی آستے روٹی دے ٹکڑے کر کے تے انہاں وچ گوشت ڈال کے تے مہمان نوازی کردے سن، اس واسطے انہاں دا نام سی ہاشم۔ حضرت ہاشم دے بیٹے سن حضرت عبد المطلب۔ عبد المطلب نام انہاں دا شیبہ سی، بلکہ نام انہاں دا عامر سی، شیبہ بھی انہاں دا لقب سی۔ شیبہ انہاں نے اس تو سدیا ہے کہ جدو وہ پیدا ہوئے سن تو انہاں دے ایتھے کچھ وال پیدا ہوندے چٹے سن، سفید سن، تو شیبہ سدے نے بوڑھے نو، انہاں نو بچپن تو شیبہ سدے سن۔ حضرت عبد المطلب مکے دے سردار بنے، انہاں خواب تکیا جیڑا انہاں دے دادے حضرت اسماعیل دا کھوہ سی نا زمزم، وہ بند ہو چکیا سی۔ انہاں خواب آیا، حتیم کعبہ دے وچ ستے پے سن، تو خواب آیا کہ عبد المطلب برا کھودو، یعنی برا نو کھودو۔ تو آپ پوچھتے ہیں برا کیے؟ بندے نے جواب نہیں دیتا، وہ جڑا خواب چاہیا سی وہ غائب ہو گیا۔ دوسرے دن آپ پھر حتیم ستے، مڑ خواب آیا مدنا کھودو۔ آپ فرماتے ہیں مدنا کیے؟ بندہ پھر غائب ہو گیا۔ تیسرے دن پھر خواب آیا زمزم کھودو۔ آپ فرماتے ہیں زمزم کیے؟ وہ پھر غائب ہو گیا۔ چوتھے دن پھر خواب آیا کہ جتھے گوبر تے سفید پراں والا کوا چونج مار رہا ہے نا، اور جانور دا گوبر اور خون اکٹھا ہے، اتو کھودو، اتو پانی دا وہ چشمہ نکلے گا جدے تو ساری دنیا سیراب ہوئے گی، جڑا کدی ختم نہیں ہوئے گا، جڑا کدی بند نہیں ہوئے گا۔ حضرت عبد المطلب کو اس لئے ایک ہی پتر سی۔ اٹھے تے آپ نے ویکھیا کہ اصاف اور نائلہ دو بت سن، انہاں دے درمیان قریش نے ایک جانور ذبح کیتا سی تے او دی اوجڑی اور خون اتھے پیا سی تے ایک سفید پرانا کوا اتھے بیٹھا سی۔ آپ نے اس مقام تو کھودنا شروع کر دیتا۔ جدو آپ نے اس مقام تو کھودنا شروع کیتا، حضرت نے تو تھلوں اللہ تعالیٰ دے قدرت تے فضل نال زمزم دا کھو نکل آیا، جڑا ہن وی زمزم دا پانی۔ جدو پانی نکل آیا تو پانی اس دور دی بڑی قیمتی چیز سی۔ باقی قریش بھی کٹھے ہو گئے، قبیلے والے، قوم والے، انہوں نے کہا بھائی ساڈا بھی یہ حصہ ہے۔ آپ نے فرمایا تسی اندے جنہ کھودیا ہے، نہ تانوں پتہ ہے میں کھودیا ہے، یہ حصہ تہاڈا کی دے ساڈا ہے۔ انہاں پھر مزاحمت کیتی، جھگڑا کیتا، تو آپ نے اس ویلے سوچیا کہ اللہ سنیا میرے پتر تھوڑے نے، جے میں 10 پتر دیویں نا تو میں ایک تیرے راہ تے قربان کر سا، اگر میں 10 بیٹے دیویں تو ایک بیٹا تیرے راہ تے قربان کر دیاں۔ میں سنگیاں نو آنا ہونا بجینہ نو اللہ 2 بھی دیتے جے ایک دین تے قربان کرو، تو مطلب ہے کی قربانی دئیے؟ تو میں انہوں آنا ہونا قربانی یہ دیو کہ انہوں نے دین پڑھاؤ، عالم بناؤ، حضور دے دین دا خادم بناؤ۔ بندے آندے نے جے مولوی بنایا تو کھاوے گا کی؟ تو فقیر لکھ کے دیندہ ہے سارے ہاں تو اچھا کھائے گا۔ جو حضور دا نوکر ہوئے انہوں سارے ہاں تو اچھا کھانا ملتا ہے۔ کیوں بھائی شبیر؟ جتنے تسی اتھے بیٹھے ہو تو سارے نے نہ لنگر دینا، سارے ہاں تو اچھا سان نہیں دیتا نہیں، کیونکہ ایسی حضور دے نوکر ہیں۔ دیکھو میں مولویاں کو جانا، میں سنگیاں مسئلہ سنے دا رہنا، مولویاں کو جاندے ہوندے رہی دا ہے تو انہوں دے حجریاں چ بھی جائی
سارے مولویاں دے حجریاں چ ہور کوئی دوائی ہوے نہ ہوے میدے دی ضرور پئی ہوندی مجون پھکی کو گولی مولوی جی کیوں نہیں کہ میدا گڑبڑ رہندا ہے تے تسی ایمانداری نال دسو میدا بھوک تو خراب ہوندا ہے یا زیادہ کھان تو ہوندا ہے ہاں جی مڑ تو شک رہندا ہے مولویاں کھانا نہیں لبدا ساریاں تو اچھا کھانا مولویاں لبدا ہے بلکہ کوئی زیادہ لبدا ہے حضور تے نوکر بناؤ اپنی اولاد دنیا وچ بھی موجاں تے قبر تے حشر وچ بھی موجاں اپنی اولاد نو رسول اللہ دے دین دا خادم بناؤ اور یہ نہ کرو کہ کما کے سن دیں نہ یہ نیت غلط ہے اس آخو سونے اسیاں بچہ 3 دیتا مدینے والے ہوں جٹھے لانے ہی لال ہے اگو سائیں آپ پہ لا لین گے جانے من سمجھ آئی کہ نہ آئی اے چیز اس نو ذہن وچ بہاؤ جی تو حضرت سنیے اور یاد کیجیے حضرت عبد المطلب نے منت مان لی پتر دا ہوئے تھے ایک ذبح کر چھڑنا اللہ دے رات 10 ہو گئے جدو 10 بایا نا سامنے تے فرمایا بھی میں منت مننی سی 10 ہو گئے تھے ایک ذبح کرنا ہے 10 ہو کہیں ذبح ہونا ہے جڑے حضور دے والد ہے عبداللہ انہوں نے عرض کی تھی بابا میں ہونا ہے دوجیاں سارے آ گیا بابا سی ہونا ہے تو آپ نے فرمایا چلو سارے بہ جاؤ پرچی پانے آ جی دے نا نکل آوے آپ نے 10 دے نام لکھے جدو وچوں پرچی نکلی تو وہ حضور دے والد حضرت عبداللہ دا نام نکل آیا کیونکہ انہاں وچ رسول اللہ دا نور چمکدار یہ نور رب دی عطا ہوندا ہے جدے متھے چ رکھیا اس نوں چمک مل جاندی وہ جتھے جائے اتھے ہی دی چمک ظاہر ہو جاندی ہے کیونکہ اللہ نے دے اندر وہ چمک رکھی ہوندی ہے وہ لکھاں بندیاں وچ بھی ہوے تے اللہ دی چمک وکھری ظاہر کردا ہے کیونکہ انہوں اللہ نور دتا ہوندا ہے یہ رب دا عطا کردا انہاں نے کہا ان میں ذبح نہیں کرنا انہاں نے کہا مڑ کسے بندے تو مسئلہ پوچھو اس ویلے مکے وچ ایک عورت سی جڑی کہانت کر دی ہے وہ بڑی عالمہ سی علم والی او دے کول گئے بے مسئلہ ہویا کیویں کریے اس آکھیا انج کرو بھئی ایک بندے دی جڑی جان بخشن دی دیت ہے وہ مکے چ کتنی ہے انہاں کہا 10 اٹھ انہاں کہا 10 اٹھ ایک پرچی چ لکھو تے دوجے پاسے عبداللہ دا نام لکھو تو رلا کے چاہو انہاں دوواں دے نام ایک تے 10 اٹھ لکھے ایک تے حضرت عبداللہ تے انج کر کے انہاں جدو چاہیا تے حضرت عبداللہ دا نام نکلیا انہاں کہا تے مڑ عبداللہ دا نکلیا انہاں فرمایا اٹھ 20 کر دیو اٹھ 20 کیتے مڑ عبداللہ پاک دی نام نکلیا انہاں کہا اٹھ 30 کر دیو مڑ 40 کر دیو 50 کر دیو 60 کر دیو 70 کر دیو 80 کر دیو 90 کر دیو 100 کر دیو جدو 100 اٹھ لکھ کے تے دوجے پاسے حضرت عبداللہ دا نام لکھیا اینج کر کے وچوں پرچی چکی تے اٹھاں دا نکلیا انہاں فرمایا لو جی 100 اٹھ ذبح کر دیو تے تانوں جڑی منت مننی سی او تہاڈی پوری ہو جائے گی پتر تہاڈا بچ گیا آپ نے 100 اٹھ ذبح کیتے اور حضرت عبداللہ بچ گیا رسول اللہ سرکار آپ فرماتے سانا آنا ابن الزبیحین میں انہاں 2 بزرگاں دی اولاد ہاں جنہاں نو اللہ پاک 2 باری ذبح ہونے تو بچایا ہے اور بچایا اس واسطے کہ انہاں دے اندر محمد مصطفیٰ سرکار دا نور پاک جلوہ گر سی جدو رب کسی نے بچانا ہوئے نا بھائی صاحب اے او دا اصول قدرت دا جنہوں رب بچائے ان کوئی مائی دلال مار نہیں سکتا تو جدو وہ مارنا چاہے موڑ ان کوئی بچا نہیں سکتا اللہ فرمانے لا یستاخرون ساعتم ولا یستقدمون بندے آؤ تسی سمجھ دیو تو ہم توڑیاں گولیاں تے ٹیکے بچان دینے نا جنہوں میری مرضی ہوئے میں بچائی رکھنا جدو میں چاہاں پھر کوئی نہیں بچا سکتا یہ بات ہے نچ رکھنا جدو اللہ تعالیٰ کسی دی حفاظت کرے ان کوئی مار سکتا آئیے عزیز اللہ دا قرآن سنیے اللہ فرمانے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون میاں صاحب نے دا ترجمہ کیتا بیا فرمانے نے تیری
خدایا تے اور نہیں کچھ سجدہ تے جس دیوینو آگ تو بارے تے او دیوانے بجدا اللہ جڑا دیوا بالے ان کوئی مائی دا لال بجھا سکتا اے اصول ہے باویں کوئی سارے جان دے تویز لیا کے پال ہے میری گل دی سمجھ لو میں کی آندا پیا سارے جان دے تویز کٹھے کر کے کوئی کسے بندے نے پا لوے تے جے رب تعالیٰ او دا نقصان نہ کرنا چاہے تو کوئی جادوگر جمعے ہی نہیں جڑا او دا نقصان کر تسی جنا دے نا سن تویز پہ گئے تے سن فلاں ہو گیا یہ تواڈے اندر دا خوف ہے جڑا اپنے برے عملاں دی وجہ تو تواڈے اندر موجود ہے کیونکہ اسی کم چنگے نہیں کردے سن کسے ویلے بھی کوئی کم پہ جانا ہے گل دی سمجھ آئی کہ نہ آئی اے برے اعمال دا خوف ہوندا ہے جڑا سائیکی انسان دی اندر ہر وقت موجود ہوندا ہے کہ میں غلط راستے تے چل رہا مینوں کسے ویلے بھی پھڑیا جانا ہے تو انسان دی یہ فطرت ہے وہ اپنے جرم ہمیشہ دوجیاں تے پانا پسند کردا ہے یہ فطرت ہے انسان دی مثلا تسی سڑک تے اوندے پہ ہو نا تے دو سائیکل والیاں دا ایکسیڈنٹ ہو جائے تے تسی دوواں تو پوچھا جے انہاں دوواں آکھنا ہے او دا گناہ ہے کبھی کسی ایکسیڈنٹ والے بندے منیا ہے میں غلطی کی تھی کوئی خال ہوئے جو مان جائے نہیں تے انسان دی فطرت ہے کہ بندن او نہیں صحیح سانو یہ عادت ہے بندیاں کہ اسی اپنیاں غلطیاں اور کوتاہیاں دا ملبہ دوجیاں تے ڈالنا پسند کرنے ہیں کسی اور تے پاؤ میں انجدہ نہیں تو چونکہ اسی اپنے آپ چنگے کام کو نہ نماز پڑھنی نہ قرآن پڑھنا نہ وضو کرنا نہ درود پڑھنی نہ تسبیح پڑھنی تو پھر جدو پھڑے جائیے تے اسی آنے ہیں ساڑھا تے گناہ ہی کوئی نہیں کسے کچھ کیتا ہویا ہے گل دی سمجھ آئی کہ نہ آئی یعنی ایسی اپنیاں بے عملیاں دا بھی ملبہ کسی اور تے پانا چاہنے ہیں کسی گواڈی دا نہ دینے چاہ گیا کسی رشتہ دار دا نہ دینے چاہ گیا کسی اور سنگی دا نام آ گیا لیکن اسی انہاں ساڈے نال کیتا کسے کچھ جیے آپ اسی کچھ نہیں کیتا انہاں تو کدی پوچھا ہے بھائی جی کدی نماز پڑھی ہے انہاں کہنا جی عید پڑھی دی قرآن کدی پڑھیا ہے وہاں دے نکیا ہوندے پڑھیا بھائی جی وضو کر دے وقت نہیں وضو کو نہیں کر دے جدو نماز نہیں پڑھ دے تو وضو کی کر کپڑے پاک رکھ دے جی کوئی نہیں پھر نماز جو کو نہیں پڑھ دے تے کپڑیاں دے بھی احتیاط کو نہیں کر اچھا گارج ٹی وی کنا چر چلائیں دے ہو تو اندر جی 24 گھنٹے ہی چلتا رہندا ہے مڑ کیبل دا جو بل دینا ہوں بھائی صاحب دسو اس گھر وچ رحمت کس ویلے وسے تسی ٹی وی بند کرو تے ہیٹھاں رحمت لوے گل دی سمجھ آئی کہ نہ آئی پھر جدو ساڈے تے نحوست آوندی ہے تے ساڈے کول بڑا سوکھا جہا حل ہوندا ہے اسی آنے کسے کچھ کیتے ہے کو سمجھ آئیے کوئی آجی میں ساڑھے حکمران سارے ڈنگے آپ نے نا تو جس لئے ڈنگے ہون اس لئے آندھن بھائی یا انڈیا دی سازش یا اسرائیل دی سازش یا امریکہ سانو ساہ نہیں پیا لین دیندہ اپنا گن دے ہی کوئی نہیں بس یا آپ سارے ڈنگے ہیں گل دی سمجھ آئی کہ نا اے ساڑھی بندے تو لے گیا حکومت تک ساڑھے پاکستانیہ دی اے نیچر بنی ہے اسی ہمیشہ دوجیاں گناہگار کرنے ہیں اے نہیں سوچ دے اسی ڈنگا چل رہے ہیں جلدی سمجھ آئی کہ نہ آئی عزیزان محترم اللہ تعالیٰ جدو کسے بندے نے صحت دینا چاہے تو کوئی بیمار کر سکتا اللہ جدو بندے نے رزق دینا چاہے تو کوئی بندہ روک سکتا اللہ تیری دکان نو چلانا چاہے تو بندے روک سکتے تو جدو رب تیرا رزق بند کرنا ہے ساری دنیا کٹھی ہو جائے وہ کھولنا ہے موڑ کھول نہیں سکتے بھائی صاحب اپنے رب نال کنیکشن مضبوط رکھیا کرو میں نہیں آندہ تسی فرشتے بن جاؤ تو ادو بنینا نہیں اسی بانی نہیں سکتے فرشتے لیکن جتنا ہو سکے کوئی چنگا کام کیتا ہے جتنا ممکن ہو انسان تک سیدھا ہو ہی نہیں سکتا چھوڑا آنے سیدھا بندہ نہیں ہو سکتا میں 43 سال میری عمر ہو گئی ہے بندہ بالکل سٹیٹ فارورڈ نہیں ہو سکتا سیدھا بالکل ہے جی میں ہوندے نا میں بالکل لینے پھر وہ انسان تے نہ ہویا پھر تو فرشتہ ہو گیا بندے لین تو لاندے راندے نہیں لیکن مڑ چڑھ دے رہا کرو تے لئی گیا مڑ چڑھ گیا مڑ دے لے گیا مڑ چڑھ گیا بھائیا اللہ نال صلح رکھیا کرو جلے تسی سال سال منہ نہ کر دے
پھر وہ کسی ونڈ نال تہن لیاوندا تے ہے نا اپنے آل میں تجربہ کیتا ہے پنڈاں میں ساڈے پھر وہ مرید ہوندے نا تے انہاں دے میں پنڈ تے گھر گیا تے ایک بندہ منجی تے جٹ لمحہ پیا تے اللہ اللہ پیا کرے میں کہا این کی ہویا انہاں نے کہا جی تاپ چڑھیا سی میں کہا ہن سمجھ آئیے بیٹا دب دب کے اللہ اللہ کیوں پیا کردا ہے تاپ چڑھیا یعنی جدوں سن تاپ چڑھے سن اللہ ادو یاد آوندا تے بھائیا جدوں صحت ہوے ادو تینوں رب کیوں نہیں یاد آوندا سواد تے اسی نے جدوں تیری صحت ہوندی تینوں ادو رب یاد ہوندا تیرا سجدہ تیرا متھا ادو اللہ دی بارگاہ جھکیا ہوندا عزیزان محترم آؤ بات نو اگے بڑھائیے اور اپنے موضوع دی طرف چلیے محترم حاضرین اب بڑے باکمال بندے ہو اللہ آپ تے راضی ہو جائے میں تواڈے تے بڑا خوش ہونا تسی حضور دا دین سمجھن واسطے اپنا وقت کڈ لیندے ہو اجے بندیاں وچ اتنا دین ہے کہ وہ کم از کم کسی عالم مولوی پیر فقیر کول بیٹھ کے دی گل سندے ہیں بھائی آندے کی عزیزہ نے من حضرت عبداللہ بچا لے گئے 100 اٹھ ذبح ہو گیا ہن حضرت عبد المطلب بن عبداللہ دی شادی دی فکر ہوئی تو آپ لڑکی پسند کر رہے سن جدو اللہ نے چاہا تو حضور دی امی جان سیدہ آمنہ بنت وہب حضور دے دادا جان نو پسند آ گئی اور انہوں نے رسول اللہ سرکار دے والد حضرت عبداللہ دا نکاح انہوں نے کیتا جدو نکاح ہویا تو سیدہ آمنہ فرماندیاں نے مینوں ویکھ کے تے عرب دیاں کاہنا مرد اور عورتاں کہندے ہوندے سن کہ یا اے عورت نبی ہے تے یا نبی دی ماں ہے فرماندیاں نے جدو میرا نکاح عبداللہ پاک نال ہویا تو جمعرات سی جمعرات فرماندے جمعرات نو میری شادی ہوئی اس سے رات مینوں اپنے وجود وچوں خوشبو آن لگ پئی فرماندیاں نے مینوں سمجھ نہ آوے کہ میں خوشبو لائی نہیں میرے کولو اتنی آ کیوں رہی ہے فرماندیاں نے جدو سویر ہوئی نا میں سویرے باہر نکلی اللہ اکبر کبیرہ عزیزان دی وقار سیدہ آمنہ فرماندیاں نے میں سویرے باہر نکلی جڑا پہلا پتھر میں نو ملے ہے میرے سامنے ہویا ہے پتھر سامنے آیا تے کہندا ہے آمنہ تیرے تے سلام ہوئے ہائے پتھر کہندا ہے آمنہ تیرے تے سلام ہوئے آپ فرماندین میں حیران ہوئی کہ یہ پتھر میں نو سلام کر رہے ہیں اگے تے پتھرہ میں نو کدی سلام نہیں کیتا عزیزان دی وقار سرکار دی والدہ فرماندیاں نے تھوڑا جہا اور چلیاں اگے درختاں دی قطار آئی ہے سارے درخت میں نو سجدہ کر دے نے اللہ اکبر دی زبان حال لڑکے نے واہ مقدری تیرے سیدہ آمنہ واہ مقدر تیرے سیدہ آمنہ گود میں تیری رب کے حبیب آ گئے واہ مقدری سیدہ آمنہ طیبہ طاہرہ فرماندیاں نے جدو رسول اللہ دا نور پاک میرے وجود چاہے میں نو خبر نہیں ہوئی میں کھوتے گئیاں فرماندیاں نے ساریاں سہیلیاں نے رسی تے ڈول نال پانی کڈے آئے پر جدو میری واری آئی میں کھوتے کھلوتیا پانی آپ ہی میرے قدمیں چا گیا ہے جنہاں نو سمجھ آئیے وہ بندے دب کے کہن سبحان اللہ میں کہندہ ہوں نا بھئی کول شریف دی تے جشن دی محفل کو فرق رکھیا کرو جد رسول اللہ سرکار دی آمد دا جشن ہے کول شریف تے بندہ سنجیدہ ہو کے بندے تو کول شریف تے بندے نو خوش ہو کے بانا چاہیے دب کیا کو سبحان اللہ
گڈ بوائے. استاد ماسٹر انج نہیں سکولے آتے بارک اللہ. بڑے کرما والے بچے ہو, اللہ راضی ہوئے تھوڑے. عزیزاں نے من سیدہ آمنہ فرما دیے نے میں حیران آئے کی ہو رہا ہے. فرما دیے نے میں گھر آئی, اگلی رات جمعہ گزر گیا تے ہفتے دی رات آئی. فرما دیے نے میں سوئی تے میں خواب تکیا, قد لمبا ہے صورت نورانی ہے. فرماندے نے آمنہ تینو مبارک ہوئے. میں پوچھیا تسی کون ہو تے کادی مبارک ہوئے. فرماندے نے آمنہ میرا نام آدم ہے, مبارک ہوئی تو نبیاں دے سردار دی ماں بن گئی ہے. ہائے ہائے ہائے. میرے نبی پاک سرکار دی آمد ہوئی تھی. آپ فرماندی ہیں پہلی رات میں نو حضرت آدم دی زیارت نصیب ہوئی. آپ فرماندی ہیں کہ جس طرح عورتاں نو عوارضات محسوس ہوندے نے, میں نو انج محسوس نہیں ہوئے جس طرح عورتاں نو ہوندے. فرماندی ہیں 9 مہینے گزرے تے میں نو ہر مہینے ایک نبی دی زیارت ہوندی سی. میں سوندی سا تے میں نو خوبصورت خواب ہوندے سا. عزیزاں نے محترم سیدہ فرماندیاں نے اب ڈاکٹر ٹوٹیا نہ بندے کو نہیں آئے ان بندے بانے کی تھے. سبحان اللہ. ابھی یہ حضور دی محفل تھے بندیاں دی کمی کی دے رہ سکتی. بس بھائیا صرف آگ بڑھن دی دیر ہوندی ہے, پروانے آپے جمع ہو جاندے نے. جانے من کوئی دیوا بالے تے صحیح, پروانے تے کشاں کشاں کھچے چلے آندے نے. ہن تیری تھاں ہی تھوڑی ہو گئی. اللہ ابھی جتھے جتھے میرے بچیاں تھا مل دی جائے میرے بیٹے بیٹھ لے جان, اللہ میرے بچیاں تے راضی ہو جائے. یہ سارے سرکار دے مہمان نے نا بھائی صاحب, حضور تے پرانے نا سرکار دی میلاد چون والے. میرے بچے میرے پیار کرنے والے سنگی ساتھی مرید سارے آ جاندے تے پھر وہ ساڈا اجتماع ہو جاندا ہے. سبحان اللہ. سیدہ فرماندیاں نے 9 مہینے گزرے حتیٰ کہ آپ فرماندیاں نے وہ رات آئی جدو ربیع الاول دی 11 تے 12 دی درمیانی رات سی. جیٹھ دا دیسی مہینہ سی تے اپریل دا انگریزی مہینہ سی. تو آپ فرماندیاں جدو رات ہوئی نا تے میں محسوس ہویا میرے پتر دی دنیا تے ولادت ہونا لی. تے میں گھر وچ کلی ساں اور عورت کوئی نہیں سی. میں سینے ساں سینے اٹھ کے کمرے ٹر گئی. تو آپ فرماندیاں نے میرے ذہن وچ خیال آیا کہ میں کلی ہاں تے میرے کمرے دی دیوار پھٹ گئی تے 4 عورتاں اندر داخل ہوئی. میں پوچھیا تسی کون ہو, کیونکہ میں انہاں عورتاں پہلے جان دی نہیں سا. تو ایک عورت کہن لگی, مایوری کہن لگے کہ میرا نام حوا ہے, میں حضرت آدم دی بیوی ہوں. جیڑا بندہ شان رسالت رو سمجھنا چاہتا ہے وہ بندہ توجہ فرمائے اس گل تے. فرماندیاں میں دوسری مایوراں تو پوچھیا تسی کون ہو, تے او فرمان لگیاں میرا نام ہے مریم, میں عیسیٰ نبی دی والدہ. تیسری فرماندیاں نے میرا نام حاجرہ ہے. چوتھی فرماندیاں نے میرا نام آسیہ ہے. کوئی کسے نبی دی ماں, کوئی کسے نبی دی بیوی. عزیزاں نے دی وغیرہ فرماندیاں میں پوچھیا تسی کیویں آئی ہو, تے عورتاں بول کے کہندیاں نے آمنہ شاناں ساڈیاں بھی بڑیاں نے پر اج تیرے پتر دیاں دائیاں بڑھ کے آئیاں. عزیزاں نے دی وقار آپ فرماندیاں نے وہ رنگ بن گیا, وہ ویڑا آ گیا جنہوں اس انداز نال کہہ سکنے کہ عید نبوی کا زمانہ آ گیا, عید نبوی کا زمانہ, عید نبوی کا زمانہ آ گیا, لب پہ خوشیوں کا ترانہ آ گیا, لب پہ خوشیوں کا ترانہ آ گیا. اور نعرہ صلی اللہ کی گونج ہے وجد میں سارا
زمانہ. میرے نبی پاک دی امی فرمانیاں نے سویر قریب ہوئی میرے پتر دے نور دے ظہور دا ویلا ہویا. فرمانیاں نے چن آمنہ دا دنیا تے آیا رات مک گئی سویر ہو گئی. انج کہہ لو چن چڑھ آیا منا دے لال دا مک گئیاں دنیا تو راتا. سنیے سنیے سیدہ آمنہ فرماندیاں نے میں عورتاں نوں ویکھیا او میرے چار چفیرے بہ گئیاں تے مینوں تسلی دین لگ پئیاں. بھائی صاحب سمجھنا. فرماندیاں نے میرے دل وچ خیال آیا گھبراہٹ ہوئی تھوڑی تو فرماندیاں نے ایک نا پیالہ میرے سامنے آیا جیڑا دودھ نالوں سفید ہے برف نالوں ٹھنڈا ہے تے شہد نالوں میٹھا ہے. وہ پیالہ میرے سامنے آیا. فرماندیاں نے میں ہونٹاں نال لا کے پی لیا تے اللہ نے اس ویلے میری گھبراہٹ دور فرما دی. فرماندیاں نے میں جنتی پرندے سفید پراں والے ویکھے جڑے میرے کمرے وچ نے اور اپنے پراں نال میرے سینے نوں مس کر رہے ہیں. فرماندیاں نے انہاں پرندیاں دے پراں دے اندر پتہ نہیں کی جادوئی کیفیت سی. فرماندیاں نے جو ہی انہاں نے میرے سینے تے مس کیتا تو میرا سینہ ٹھنڈ نال بھر گیا. آپ فرماندیاں نے میرا گھر سارا جنتی پرندیاں نال بھر گیا. اللہ فرمایا جبریل جھنڈے لے جا. شاہ عبداللہ محدث دہلوی نے اس نے لکھا ہے اور علامہ جلال الدین سیوطی نے لکھا ہے کہ اللہ جبریل نے فرمایا جا جھنڈے لگا دے. تو جبریل امین آئے انہوں نے سرکار دی آمد دے جھنڈے لگائے گھر سجایا گیا. تو جبریل امین سرکار دے گھر دے باہر آ گئے اور سرکار دا انتظار کر رہے ہیں کہ میرے نبی پاک دنیا تے ظہور کرنا لیں. حضور دی امی فرماندیاں جدوں حضور دنیا تے ظاہر ہوئے نا تو ہنیرا سی. حضور دے آن والی سارا جہان روشن ہویا اور اینی روشنی ہوئی کہ میں مکے اپنے گھر دے اندر بیٹھ کے شام دیاں اٹھاں دیاں گردناں ویکھیاں. اینا نور ہویا حضور دی آمد نال. سارے بت زمین تے گر گئے. فارس دا آتش کدا جڑا ہزاراں سال تو جل رہا سی حضور آئے تے بجھ گیا. جڑیاں خشک ہوئیاں ندیاں اور نہراں اور دریا سن حضور دی آمد نال پھر اللہ نے جاری فرما دی. نوشیرواں عادل دے محل دے 14 کنگرے حضور دی آمد تے گر گئے. عجیب و غریب واقعات دا ظہور ہویا. حضور دے نام دا احمد ستارہ طلوع ہو گیا. اس رات یہودی اٹھے تے کہن لگے آج اللہ دے نبی دنیا دے تشریف لین پتہ نہیں کتھے تشریف لے آئے. عزیزان دی وقار ساری دنیا حضور نو اڈیک رہی سی. سلطان العارفین سلطان باؤ فرمانے نے چڑھ چنا تے کرے روشنائی تے تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ پھرن بچارے تے لالا دے ونجارے تاری مار اڈانا باؤ تے اسی آپ ہی اڈنے دی وقار میرے حضور دنیا تے آئے سارے بت زمین تے گر گئے. کعبے نے حضور دے گھر وال سجدہ فرمایا ہے.
حضرت عبد المطلب فرمانے میں کعبے دا طواف پیا کردا میں سوچیا کعبے نو کی ہویا ہے تے جواب آیا چل چڑھیا آیا مینا دے کئیے ذرا چل چڑھیا آیا مینا دے لال دا مک گئیاں دنیا تراتا گالیاں قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا چل چڑھیا آیا ایک باری سارے آنکھوں ذرا مزہ آ جائے چل چڑھیا آیا سارے نہیں آندے پہ حضور دے نات خان سارے بنو ذرا چل چڑھیا آیا مینا دے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا کئی چل چڑھیا آیا لال دا مک گئیاں دنیا تراتا سیدہ آمنہ فرماندی نے میرے نور دا ظہور ہویا عزیزم مسئلہ سمجھ آ رہے ہیں اللہ اپنو برکت عطا فرمائے سیدہ آمنہ فرمانی تو حضور دنیا تے آئے حضور دنیا تے تشریف فرما ہوئے تو ایک کسی کتاب اچھ نہیں لکھا میں کہندہ ہوں نا بھئی مائیاں دی عادت ہوندی ہو جدو بھی منڈا پہ کھڑنا تو سارے ہیں تو پہنا عورتان دے کومنٹ سے ہوں دینے کیا کھن دیتے کتاب اچھ نہیں لکھا کسی اچھ بھی میں کہندہ ہوں نا تے ساڑھے معاشر بچ ایسا ہوندہ ہے بھئی منڈا کھن دیتے کیا آجے تے پھر مائیاں دی یہ نیچر ہے کیوں آئے کھرلا انج میں کہندہ ہوں نا گائے ہوئے یہ سونا ہوئے نا تے پھر ماں آندھی ہے بھئی اندہ ماما بھی انج دائی سے نکا ہوں تے جیا پینا جیا گول جیا ہوئے تے پھر آندھی ہے نا ساڑھے اچھ تے انج دا کوئی نہیں سی عدد کیا لکھی سے تے گیا سبحان اللہ ہے نا اللہ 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 حالانکہ ماما نو سارے پتر ہی سونے لگتے سارے پتر ہی ماما دے سونے ہوندے سبحان اللہ اللہ نے انسان دے چہرہ نو بنایا ہوندے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء سارے ہی سونے ہوندے لیکن جدو حضور آئے نا ہن جمعے ہی کوئی نہیں جڑا آکھے حضور گئے کی دے دینے ایو جا نہ رب پہلا بنایا نہ رب بعد وچ بنانا ہے نہ اللہ نے یہ جا پہلا بنایا ہے نہ اللہ نے یہ جا بعد اچ بنانا ہے حضور ورگا بنایا ہی کوئی نہیں تھی آنکھیں کون فلاں تے گئے عزیزان دی وقار وکھن والے اے آندھنے تاہا دیاں شانہ والا نبی بے مثل نبی بے مثال نبی تاہا دیا شانہ والا نبی بے مثلی نبی بے مثال نبی اور سید مہر علی بولے پیا فرمند نے کوئی مثلے نہیں ڈھولن دی
کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی بولی دا تے اتھے جتھے سمجھ آوے تے گل سمجھ تو باہر ہے حضرت رسول پاک دے جو اولیاء لکھن والے نا جنہاں نے حضور نو ویکھیا ہے وہ لکھ دے نے کہ رسول اللہ سرکار دا جڑا سر مبارک ہے ایک گول سی اور بڑا سر سی حضور دا سر چھوٹا نہیں سی بڑا سر سی لیکن زیادہ بڑا بھی نہیں سی یعنی چھوٹا سر ہونا انسان دے اندر خوبصورتی ظاہر نہیں کردا حضور دی پیشانی چوڑی تھی اور سرکار دا سر مبارک بڑا سی اور جڑے سر مبارک تے حضور دے بال مبارک ہے نا زلفاں حضور دیاں ہاں نہ بالکل سیدھے سن حضور دے بال تے نہ زیادہ ڈل سن گھنگریالے بھی زیادہ نہیں سن اما جی عائشہ صدیقہ تو کسے پوچھا حضور دیاں زلفاں کیویں دیاں آئیں پاجی جاگ دے ہو اما جی عائشہ تو کسے پوچھا بھی تسی تے پھر کنگھی پھیر دے رہے ہو حدیث چاہے کہ اما جی حضور نو کنگھی پھیر دے سن سبحان اللہ اما جی عائشہ صدیقہ حضور نو تو کسی نے سوال کیتا اما جی حضور دیاں زلفاں کیویں دیاں سن تے اما جی اگوں دے تو پوچھ دیاں نے کدی ریت تے ہوا چلی ویکھی ہائے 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 تانوں سمجھ نہیں آئی گل دی اے تسی ادھے تے ستے ہو تانوں سمجھ آوے کیویں پاجی اما جی تو سوال ہویا ہے کہ حضور دیاں زلفاں کیویں دیاں سن تے آپ فرماندے نہیں بھئی ریت اتے ہوا چلی ویکھی انہیں آکھا جی ویکھیے جدوں ہوا چلی ہوئے تے ریت اتے انج دیاں لہراں بنیاں ویوز ہے نا عزیزان دی وقار اما جی عائشہ فرماندیاں نے اب بھائی ہری پگڑی والے ساؤنڈ والے نوں بھی ہلائی رکھیا توجہ ہے جناب اما جی تو پوچھا گیا اما جی حضور دیاں زلفاں کیویں دیاں سن تے آپ فرماندیاں نے ہوا فجر دی چلی ویکھی ریت تے اچھا تواڈے چوں کسے ویکھیا ہونا پر ایڈا گہرا مشاہدہ نہیں نہ کہ تساں نوٹ کیتا ہوئے پہ جدوں ہوا چلی ہوئے دریا دے کنارے تے ریت کیویں دی ہوئی ہوندی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عزیزان رمل تے ہوا چلی ہوئے تو پھر انج ہوندی اما جی عائشہ فرمانیاں نے جدوں میں حضور نو کنگھی پھیر دکھائی زلفاں انج لگدیاں آیا جدوں سہارا دی ریت تے فجر دی ہوا چلی ہوئی یا انج ترجمہ کر لینے ودوہا مکھڑا واللیل ذلفی ماجاگدا کاجل پائے یو ویکھ کے سارے کہندے نے واہ واہ رب نے یار سجایا ہے ہائے ہائے رب دا نا ہے جے نعرہ مارنا ہی ہے تے تمبو تائیں تے گھلو اگاں گھلنے جو گے تے کوئی نو تمبو تائیں تے گھلو تو سی تے اپنے اندر ہی کھا لیا نعرہ سارا نعرہ تمبو تائیں تے گھلو ماشاءاللہ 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 پاجی اے نعریاں دا بھی بڑا اثر ہوندا ہے اگر کسی لے مارنا ہوئے تے ول دبا کے ماریا کرو اتھے ہی نعرے نے میں گھٹ چھڑ دیو جیڑی قوم تو نعرہ مینوں بندے بڑے پیارے میرے آندے نے الیکشن تے کھلو جاؤ گا کیوں میں آنا ہے نہ تو نعرہ تے پورا بجدہ نہیں سنیاں کڑو پہ آجی یہ ناگاں کی کرنا میں تے نہیں نڑے آؤں دا بالکل میں نہیں نڑے آؤں دا اس کام دے فقیریج بڑا سواد ہے
اینا امیری سواد نہیں جتنا فقیری سواد ہے. حضور دے دین دا کم کرنے حضور دے نوکر آئے سوتے کی چاہیے. کسے چودھری دے بندے ہاتھ چومدے ویکھے ہے؟ بولو درویشاں دے ہاتھ چومدے بندے، ساڈیاں بندے جتیاں چومدے نے، چاہ کے سینے نہ لائی پھر دے. اسی جڑی گڈی تے بیٹھے ہونے بندیاں دا وس لگدا ہے تے گڈی نوں بھی چوم لیندے. ہاں جی اس تو تاں اور کی لینا جی. ہاں میں نے ایک مائی ملی، وہ مائی سی تے مینوں آندی ہے بھائی اللہ تہاڈی گڈی ہور چاڑے. میں کہ جڑے لینے نے للا گڈی نے ایتھے ہی ران دے، یہ تو تاں اور کدے لے جانے. گل دی سمجھ آئی کہ نہ؟ میں کہ جو لینا ہی وہ للا تے گڈی ایتھے بڑی ایتھے ہی ران دے، مہربانی کر دعا کر ایتھے ٹکی رہے. گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ عزیز من بندے دے اندر قناعت ہونی چاہیے، کانے مزاج ہونا چاہیے، بندے حریص نہیں ہونا چاہیے. قناعت پسندی اچھی ہوندی ہے، درویشی دی صفت. بات دور چلی جائے گی. حضرت جدوں بھی سرکار دا ذکر آوے جوش نال کریا کرو. سرکار دے ذکر وچ عشق دا ظہور ہونا چاہیے. ہاں جی ہو گیا ٹائم مولوی صاحب؟ 3 منٹ نہیں 5 منٹ رہندے نہیں یاد ہے 5 منٹ رہندے وہ میں انشاءاللہ ضرور کراں گا. عزیزان دی وقار میرے نبی پاک سرکار دی پیشانی مبارک چوڑی آئی. حلیے میں لکھیا ہے میں حلیہ دسنا دعا کرو انشاءاللہ حضور دی زیارت نصیب ہو جائے. سرکار دی پیشانی مبارک چوڑی تھی اور اے جڑیاں نا اے بھواں اے حضور دیاں آپس وچ ملیاں سن اور گھنیاں سن تے سرکار دیاں اکھاں موٹیاں سن وچ سرخ ڈورے آئے. حضور دی نک مبارک کھڑی سی یعنی اچھی نک سی رسول اللہ سرکار اور حضور سرکار دے چہرے دے اتے چہرہ سفید سی وچ سرخی بھی سی. رنگت حضور دی سفید آئی انج وچ سرخی بھی سرکار دے چہرے مبارک دے آئی. ہاں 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 ویکھن والے کہندے نے انج لگدا جویں حضور دیاں رخساراں وچ سورج چڑھیا ہویا ہے. حضرت اما سیدہ حلیمہ دی گل سنا لواں. آپ فرمانی نے میں حضور نو پنگوڑے وچ رکھیا ہویا ہے، چن چودھویں دا چڑھیا ہویا ہے، کدی پنگوڑے نو تکنیاں کدی سرکار دا چہرہ تکنیاں. اما جی سونا کون ہے؟ فرمایا فیصلہ آپ کر لو، مدینے والے چن دی انگلی اٹھ دی، آسمان والا چن انگلی دے اشارے تے رقص کردا ہے. عزیزان محترم و گرامی قدر سامعین، حضرت سلطان بہو رحمۃ اللہ تعالی علیہ بلکہ حضور نے ایک صحابی نے وہ فرمانے نے ایک دن حضور نے نا سرخ رنگ دا جبہ پایا سی تے سرخ دھاریاں والا تے حضور بیٹھے سن تے ادو چن چڑھیا سی تے حضور نے زلفاں نو کنگھی کیتی سی. یا فرمانے ما رأیت ذی لمۃ فی حلۃ حمراء احسن من رسول اللہ. آپ فرمانیاں نے بڑے بڑے زلفاں والے بندے، صحابی کہندے نے بڑے بڑے زلفاں والے بندے جبہ پاندے نے پر انج اٹھدا نہیں جویں رسول اللہ نو اٹھدا. ہائے ہائے یہ ہن خالص پنجابی یہ پتہ نہیں کسے نے سمجھ آئی. اے جدو بندہ کوئی چیز پائے نا تے پھر اسی پنجابی کلچر چنانے ہیں بھائی نو بڑی ہے چیز جچی ہے یعنی بڑی اٹھی ہے، یعنی چیز بڑی. ساری دنیا کپڑے پائے تے دنیا سونی لگ دیئے، حضور کپڑے پان تے کپڑے سونے لگ دے. بھائی صاحب آپ نو سمجھ آئی کہ نہ آئی؟ سارے علماء ممبر تے بان تے مولوی سونے لگ دے، حضور ممبر تے بان تے ممبر سونا لگتا ہے. حضور کسے شاید تو بھی حسن لیندے نہیں، حضور حسن دیندے نے. حضور حسن دیندے نے، حضور حسن تقسیم کر دے. اور حضور انج حسن تقسیم کر دے نے کہ ایک بچی حضور نو وضو کرا رہی سی تے سرکار دی عادت سی آپ کدی کدی مزہ کر دے ہوندے آئے خوش طبی تو آپ نے منہ وچ پانی پایا کلی کرن واسطے تے جدوں کلی واسطے پانی منہ وچ گھمایا نا حضور سرکار نو پیار آیا تو جڑی بچی وضو کرا رہی سی آپ نے کلی اوندے چہرے تے ماری
وہ بڑی بچی خوش ہوئی، سرکار بھی بڑے خوش ہوئے، تے وضو کر لیا، وہ عورت چلی گئی، وہ دی شادی ہو گئی، وہ دے بچے ہو گئے، اگو بچیاں دے بچے ہو گئے، وہ مائی بڑھی ہو گئی، تے بچیوں دے تو پوچھنے دادی تیرے سارے وجود وچ بڑھاپا آ گیا ہے، لیکن تیرا چہرے تے رخسار اجے بھی انج نے جویں بچیاں دے ہوندے نے، اے وچ کی راز ہے؟ فرمایا بیٹا اے دے اوتے رسول اللہ دی کلی لگی ہے، اللہ نے حسن نو اوتھے ہی بریک لا چھڈی ہے۔ ہائے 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 عزیزان دی وقار تاں سید میرے علی فرماندے نے کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی مثل نہ ڈھولن دی، چپ کرے میرے علی اتھے جا نہیں بولن دی۔ عزیزان دی وقار سیدہ آمنہ فرماندیاں نے، میرے نبی دی والدہ محترمہ فرماندی نے جدو حضور دنیا تے جلوہ گار ہوئے تھے اوندیاں سجدہ کیتا۔ میرا آخری پیغام ہر تقریر وچ میں دینا کہ بھائی صاحب آپ نمازی ہو جاؤ، اللہ آپ سب نو نمازی بنائے اور حضور دا سچا اور سچا امتی بنائے، اور آپ نماز پڑھنے والے امتی ہو جاؤ۔ ہاں جڑے تسی لگے ہو نا دنیا دے کام کرن، کریا کرو، چنگا ہے، میں نہیں آندا دنیا چھڑ دیو، پر جدو اذان ہو جائے پھر دنیا چھڑ کے رب فرماندا ہے میرے اللہ پھر دی گل سن۔ پنڈ دا چودھری سدے تے جڑا نہ جائے او دے نال رنج ہوندا ہے، لیکن وہ مالک کے 5 باری دیہڑی سدا ہے، اسی مڑ کو نہیں جاندے تے او رنج مڑ نہیں ہوندا، اگلے سویرے مڑ سد لیندا ہے ہونی آ جا، ہونی آ جا۔ یا اللہ کنا چر سدیاں رہنا، فرمایا جنہ چر تیری ساہ ایتھے نہ آ گئی اُنہ چر میں سدیاں رہنا، جس لے آ گئی میں معاف بھی کر دوں۔ بھائی آ جڑی تسی دنیا مگر بجے ہو نا یہ چنگی ہے، پر یہ قبر وچ نال نہیں جاندی ہے، اس گل دا بڑا مسئلہ۔ قبر وچ نال جاندی ہوندی تے بڑیاں موجاں ہوندیاں بندیاں نو، لیکن یہ دنیا قبر وچ نال نہیں جاندی بھاجی، اڑاں رہ جانا۔ کیوں قاسمیاں دنیا اڑاں رہ جانا ہے۔ پر عجیب گل دسیے، جیڑی بندہ چار پائی تے ہوندا ہے نا، جیڑی بندہ منجی تے ہوندا ہے، جیڑے بندہ کھیس تے تلائی تے لمحہ پیا ہوندا ہے، بندے گھر مڑ اون بھی نہیں رہندے تے اندے تے بابا سی پراں کسے دے چھڈو۔ ہایا بابا اینے جوگیاں سی۔ عزیزان دی وقار میاں صاحب فرماندے نے جان دیوار ڈرونا بڑیو تے ہاتھ نہیں لا دے دردے کنا پیچھے تو باپ کمائے تے کتھے نہیں او گھر دے۔ حضور عارف کھڑی فرماندے نے کسے نال وفا نہ کیتی اس دنیا پہ اتباری اتھے کسے دے پیر نہیں لگے سب ٹر گئے وارو واری۔ عزیزو اور ساتھیو دعا کریا کرو اللہ حضور دا غلام بنائے، حضور دے دین تے عمل کرنے والا بنائے۔